اوہ رتیں چنگیاں ہن جداں ناسے تیرے سونہے۔ جی جی۔ جس دیہوں دے بن سونہے گیوسے، پئے اندروں دکھدا دھوئیں۔ تیں بن ساڈا ہور نہ کوئی تے لوک نہیں بھاندا مونہے۔ جی جی۔ پیر فرید دا واسطہ ای، ساڈے حال دا محرم توں ہیں۔ بھٹی بھنا دانے۔ بھٹی بھنا دانے۔ انہاں نوں گھلیے جیہڑے رٹھے منا جانے۔ ہاں، انہاں نوں گھلیے جیہڑے رٹھے منا جانے۔ منا جانے۔ سبحان اللہ۔ سبحان اللہ تے ماشاء اللہ۔ جی جی۔ سبحان اللہ تے ماشاء اللہ۔ جس کیتے سجن جدا اے۔ جی جی۔ تے رلے دلیں نوں چا نکھڑیندے، رب ڈاڈھا بے پرواہ اے۔ آہ، ایہہ دی گل۔ جس دیہوں دے ٹر سجن گئے، اساں غم اندر نوں لائے۔ جی جی۔ الہی بخشا دل سکدی رہ گئی، وت کہیں نہیں سجن ملائے۔ ملائے۔ کولے وچ دہیں ماہیا، رٹھے منی پوندے، بھلیندے نہیں ماہیا۔ بھلیندے نہیں۔ ہاں۔ ہاں، رٹھے منی پوندے۔ بھلیندے نہیں ماہیا۔ اچھا۔ آہدا ایں دل تیکوں دیساں تے اوڑک نہ دتی ہوئی۔ جی جی۔ آکھے لگ کے لوکاں دے ساڈا بولن چھوڑ دتا ہوئی۔ دعویدار سنیندے ہاسے، ساڈا دعویٰ تروڑ دتا ہوئی۔ جی جی۔ نہ ایہا نیت توڑ نبھاون دے، سن راہ چا سٹے ہوئی۔ ہاں، سن راہ چا سٹے ہوئی۔ ہاں۔ گلزار کما گیا، تک تک سجناں نوں ساڈی عمر وی آ گئی۔ ہاں، گلزار کما گیا۔ ہاں۔ تک تک سجناں نوں ساڈی عمر وہا وہا گئی۔ جی۔ ویندے سجناں نوں پچھوں سد پئی ماراں۔ جی جی۔ سنی ونجو فریاد کھلو کے۔ جی جی۔ اج ہکلیاں چھوڑ روانہ ہویاں، میرا مدت سنگتی ہو کے۔ ہاں، واہ۔ کل تاں میرے نال پکیاں کیتیاں نی، جی، اج دتی کھلا مڑ دھوکے۔ ہاں ہاں۔ عطا محمد جگ ناراض ودی اے، ٹھگ آہدا ای سارا لوک اے۔ او ہو۔ انجے دی گل۔ ویکھیں نا جوانی جیہڑی مدت سنگتی اے۔ ہاں ہاں ہاں۔ ایہہ وت چھوڑ ونجے۔ ہاں، تے وت پچھے بندہ۔ تے وت اکھیندا کے بنیا؟ کے بنیا؟ کہ بھائی توں مدت